الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، اج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا قاری محمد یاسین یزدانی صاحب ان دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک ساڈا ساریاں دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے تو قبل
میری جماعت دے عظیم خطبہ شہباز خطابت حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب، مولانا محمد اقبال قصوری صاحب بڑیاں پیاریاں پیاریاں باتاں تواڈے گوش گزار کر چکے نے۔ میرے بعد انشاءاللہ الرحمن محترم جناب مولانا ناصر مدنی صاحب بڑا ہی پیارا خطاب فرمان والے نے چند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جیڑے تے قرآن حدیث سنن واسطے تشریف لے آئے نے وہ ذرا تھوڑے تھوڑے اگے آ جاؤ، آ جاؤ اٹھ کے ماشاءاللہ آ جاؤ، تھوڑا تھوڑا اگے آ جاؤ۔ اللہ تہاڈا آنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ رب العالمین نے انسان کو بنایا، پیدا فرمایا، اور اس کائنات دے اندر اگر دیکھے آ جائے نا والدین اگر اولاد دا منہ دیکھ دے نے اللہ بیٹی عطا فرما دے وے تے اے جناب افسوس دا اظہار کیتا جاندا ہے۔ اگر رب بیٹا پیدا فرما دے وے خوشیاں دا اظہار کیتا جاندا ہے، مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں نے۔ آؤ نا میرے بھائی انصاف کرنا چاہیے، جے بیٹیاں دی ولادت تے خوشی دا اظہار کیتا جاندا ہے تو بیٹی دی ولادت تے بھی خوشی دا اظہار کرنا چاہیے۔ آؤ اج ماپے بیٹیاں دے معاملے دے اندر بڑے پریشان نے، بیٹیاں دے معاملے دے اندر بڑے دکھی نظر آ رہے نے۔ دعا کرو اللہ جے بیٹیاں عطا کر دیتیاں نی انہاں بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے۔ اللہ جے بیٹیاں عطا کیتیاں نی انہاں نمانیاں بیٹیاں دے نصیب بھی اعلی بنا دے۔ اج ماپے بیٹیاں نل نا انصافی کرنے والے کہ بیٹی اگلے کر جان والی انہیں کیڑا میرے کر رہنے، حالانکہ اگر دیکھے آ جائے نا بیٹے عطا کرنے والا بولو کون ہے؟ اچھی بولو کون ہے؟ جیدہ ایمان ہے اچھی بولو کون ہے؟ تے بیٹیاں بھی عطا کرنے والا کون ہے؟ بیٹے بھی رب دی عطا اور بیٹیاں بھی رب العالمین دی عطا نے۔ جد بیٹیاں رب دی عطا نے تے رب دی عطا دے اندر فائدہ ہی فائدہ ہے، بولو گھاٹا ہو سکدا؟ رب دی عطا دے اندر گھاٹا نہیں ہو سکدا۔ او اللہ ذو الجلال دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذو الجلال نے اس بات دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرمایا۔ اللہ ذو الجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ میرے بندیانو میرا پیغام سنا دے وہ۔ اللہ ذو الجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما. اچھی کہہ دیو. ناصر مدنی نال تے تانوں پیار ہے ہی ہے وے جنوں قرآن نال پیار ہے اچھی کہہ دیو سبحان اللہ. ہن پتہ لگا اہل ایمان دا اجتماع ہے. اللہ تہاڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. اللہ ذوالجلال دا قرآن ہے. اللہ ذوالجلال فرما رہے نے یخلق ما یشاء. اللہ ذوالجلال اپنی مرضیاں والے نے. رب جو چاہندے نے سو پیدا کر کے دکھا دیندے نے. اللہ ذوالجلال نو کوئی اے تے نہیں نہ کہہ سکدا ہے عرشاں والے ربا انج نہیں تے انج کر لیندا ہے اے تے میرے مالک دیاں مرضیاں نے نہ ہے. اللہ ذوالجلال دا قرآن ترجمانی فرما رہے آئے. اللہ فرماندے نے یہاں بولے من یشاء اناسن. اللہ ذوالجلال کئیانوں بیٹیاں عطا فرما دیندے نے. اوے آؤ نا ماں پیو اگر قرآن پڑھیا ہووے قرآن دیاں تلاوتاں بندہ کردا جائے نہ ہے پتہ اے لگدا ہے اللہ ذوالجلال نے انہاں بیٹیاں نالو پہلے قرآن دے اندر بیٹیاں دا تذکرہ فرمایا ہے. او بیٹیاں جدے تو نفرت دا اظہار کیتا جاندا ہے. او بیٹیاں جدے نال نا انصافیاں کیتیاں جا رہیاں نے. یہاں بولے من یشاء اناسن. اللہ کئیاں نوں بیٹیاں عطا فرما دیندے نے. یہاں بولے من یشاء الذکور. اور اللہ ذوالجلال کئیانوں بیٹے عطا فرما دیندے نے. او یزوجہم ذکرانا و اناسا. اللہ ذوالجلال اپنی مرضیاں والے نے کئیانوں بیٹے بھی تے بیٹیاں بھی رلمی بارش پا دیا کر دینے. وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. اللہ ذوالجلال اپنی مرضیاں والے نے کئی ترلے منتاں کردے نظر آ رہے نے. عرشاں والے ربا چل دے پاویں ایک بیٹی عطا فرما دے. نہ بیٹی ہے نہ بیٹا ہے. اللہ ذوالجلال نے اولاد دی نعمت تو محروم کر دیتا ہے. اوے آؤ نا 105 چک والے ہوئے سجیو کھبیو آن والے ہو مصطفیٰ دے ہوئے سچیو دیوانے ہوتے پروانے ہوئے غور تے کر دے جاؤ نا ہے. ایتھے رب دے نبی جیڑے نے او بھی رب کولو اولاد دا سوال کر دے نظر آ رہے نے. اپنے رب کولو اولاد منگ دے نظر آ رہے نے. انداز کتنا پیارا ہے. فرماندے نے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں. بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں. پئیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سے شعیب دا دل کردا. چکھے لذتاں ایس بہار دیاں. او یار کس ماپیاں دا دل کردا ہے اپنی جوان بیٹیاں نو کاروبار لئی بھیج دے وے. کس ماپیاں دا جی کردا ہے اپنی جوان بیٹیاں نو جنگلاں وچ بکریاں چار لئی بھیج دے وے.
اے تے میرے رب دیاں مرضیاں نے نہ ہے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سے شعیب دا دل کردہ چکھے لذتاں ایس بہار دیاں اوے اونوں کون آکھے تو اے کی کرنے اے تے مرضی مالک مختار دیاں اے تے مرضی مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شان سمجھیاں نہیں پروردگار دیاں او یو زوجہم سکرانا و اناسا و یجعل من یشاء اللہ ذل جلال اپنی قدرت والے نے اور ماں پیو جیڑی گل میں بتلانا چاہنا میں اگر رب بیٹی دے دے وے اس بیٹی نال پیار کریا کرے اگر رب بیٹی عطا کر دے وے اس بیٹی نال محبت کردا جایا کرنا ہے اس بیٹی نال پیار دی وجہ تو اللہ تینوں جنت دا حقدار بنا دین گے انہاں بیٹیاں نو پرایا تانن تے نہ سمجھیا کرو اے نہ دل دے اندر گلاں سوچیا کرو اے تے کیڑا اینے میرے کر بہ رہنا اے تے اگلے کر دا مال تے اگلے کر جان والی بیٹی ہے اینو جناب نا انصافی دے نال کیتی جا رہی ہے انہاں بیٹیاں نو لے آ کے چنگے تو چنگا کھانا کھلاندا ہے بیٹیاں دی واری آوے آندا اینا کیڑے میرے کل نو کم آنا ہے نانا ماں پیو ہے اینا بیٹیاں نال محبت کریا کرو اینا بیٹیاں نال پیار کریا کرو نا ہے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں لا تکرہوا البنات لا تکرہوا البنات فإنہن المونسات آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان پاک تو فرما رہے ہیں اے بیٹیاں نا پسندیدہ چیزاں تے نہیں نہ ہویا کر دیاں ہیں اے تے لاڈلیاں پیار کرنے والیاں ہویا کر دیاں نے یا نا ماں پیو غور تے کر دے جاؤ نا اینا بیٹیاں نال پیار کر دے ہو اینا بیٹیاں نال پیار نہیں نہ کر دے کدی موازن کر کے تے ویکھیا کرو نا اپنے پتراں دا پیار بھی ویکھیا کرو اپنیاں بیٹیاں دا پیار بھی ویکھیا کرو اینا بیٹیاں نو ماپے کوئی کام کہہ دیندے نے بیٹا آندا میں تے فلاں جگہ تے جا رہا میں میری ٹیم دے ساتھی باہر کھلوتے نے میں تے انہاں نال میچ کھیلن لئی جا رہا میں اور جدوں بیٹیاں دی واری آوندی ہے سارا دن بیٹیاں کر دی چار دیواری دے اندر اپنے ماپیاں نال پیاری کر دیاں نے اپنے ماپیاں نال محبتاں دا اظہار کر دیاں جاندیاں نے او یار کدی موازنہ تے کر کے ویکھیا کرو نا اللہ ذل جلال دی قسم اے تیریاں بیٹیاں جیڑیاں نے
اگر سوریاں کر ہزاراں میل دور جا کے بہ جاندیاں نے اوتھے سوریاں کر بیٹھیاں بیٹیاں اپنے ماپیاں دی خیر منگ دیاں نظر آؤندیاں نے سوریاں کر بیٹھیاں بیٹیاں اپنے ماپیاں نال پیار کر دیاں نظر آؤندیاں نے اپنے ماپیاں لئی رب کولو دعاواں کر دیاں نظر آؤندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے من آل جاریتین صحیح مسلم دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرما رہے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وهو هكذا وزم اصابعه آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے جنوں اللہ ذوالجلال دو بیٹیاں عطا فرما دیندے نے ماپے بیٹیاں نال پیار کردے نے جو کچھ لے آ کے بیٹیاں نو کھلاندے نے اوہ کچھ لے آ کے اپنی بیٹیاں نو کھلاندے جا رہے نے حتی تبلغ حتی کہ بیٹیاں جوان ہو جاندیاں نے انہاں بیٹیاں دے نکاح کر دیتے جاندے نے جا یوم القیامت قیامت والا دن ہوئے گا محشر دا میدان لگا ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت والے دن انہاں بیٹیاں نال پیار کرن والا باپ میں محمد دے نال ہوئے گا سبحان اللہ سبحان اللہ ویکھو آقا علیہ السلام کتنی پیاری بات بیان فرما رہے نے بیٹیاں نال پیار کرنے والے ہو اللہ ذوالجلال اجر کی عطا فرما رہے نے ان بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اللہ قیامت والے دن اپنے محبوب پیغمبر دا ساتھ نصیب فرما دیں گے او یار اج لوگ گلاں کردے نے آندے نے میں تے فلاں شیخ الحدیث دے ہمسائے رہنا مائے میں تے فلاں رب دے ولی دے گوانڈ رہنا مائے اینا دا ہمسایہ مل جانا ہے اینا دی قربت مل جانا ہے بڑی سعادت والی بات ہے اللہ ذوالجلال دی قسم ماں پیو اونا دے مقدرہ تے نصیباں دے کیا کہنے جنہاں نو ساتھ بھی ملے گا تے آمینہ دے لال دا ملے گا ہے کون میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے انہاں بیٹیاں نال پیار کر لو اللہ قیامت والے دن میرا ساتھی بنا دیں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایویں تے انہاں بیٹیاں نال پیار کرن دا ول تے نہیں نہ بتلا رہے میرے آقا علیہ السلام دی آمد تو پہلے انہاں بیٹیاں نو حقارت دی نگاہ نال دیکھیا جاندا ہے میرے محبوب پیغمبر دی آمد تو پہلے انہاں بیٹیاں نو شیطان دی نمائندہ تصور کیتا جاندا ہے میرے محبوب پیغمبر دی آمد تو پہلے انہاں بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا ہے میرے آقا علیہ السلام آئے تے کنا حالات دے اندر آئے نے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے لوکی پوج دے پیسن قبرانو لوکے پوج دے پیسن قبرانو نال حجرانو نال شجرانو ان در در دے پجاریانو ان در در دے پجاریانو ایک در تے سونا جھکان آیا پھر کہہ دیو ان در در دے پجاریانو ایک در تے سونا جھکان آیا
کائنات دا بن کے امام آیا ہے جدے حسن دی جگ وچ تم پہ گئی جدے حسن دی جگ وچ تم پہ گئے او تے نبیاں دا سلطان آیا ہے اور میرے اکالی صلاۃ و سلام آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے اجاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے اجاندا سی ان بے کس تے مظلوماں لئیے ان بے کس تے مظلوماں لئیے سونا رحمت دا پیغام آیا ان بے کس تے مظلوماں لئیے سونا رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا جدے حسن دی جگ وچ تم پہ گئی او تے نبیاں دا سلطان آیا محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں بیٹیاں نال پیار کرن دا ول بتلا دیتا ہے انہاں بیٹیاں نال محبت کرن دا طریقہ کار بتلا دیتا ہے کنج میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں بیٹیاں نال محبت کرن دا طریقہ بتلایا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی شہزادیاں نال پیار کر دینے پے اپنی لاڈلیاں بیٹیاں نال محبتاں دا اظہار کر دے نظر آ رہے نے اوے ماں پیو اے وی تے تسی جان دے ہو نا اولاد دے وچوں جیڑی سب تو چھوٹی اولاد ہووے پاویں بیٹا ہووے تے پاویں بیٹی ہووے قدرتی طور تے ماں پیو نو او دے نال زیادہ پیار ہوندا ہے قدرتی طور تے اس چھوٹے بچے بچی نال ماں پیو نو زیادہ محبتاں ہوندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام اپنی پیاری فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نال پیار فرما رہے نے اپنی لاڈلی فاطمہ نال آقا محبتاں دا اظہار کر دینے پے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ تو بذات منی فاطمہ تو بذات منی فمن اغضبنی وفی روایت یریبنی ما ارابا یوزینی ما اذاہا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشا ہے جن نے میری فاطمہ نو ناراض کیتا ہے اونے میں محمد نو ناراض کر لیا ہے جن نے میری فاطمہ نو دکھ پہنچایا ہے اونے مینوں دکھ پہنچایا ہے آقا علیہ السلام نہ پیارے اپنی پیاری فاطمہ نال کر دینے قدم قدم تے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو سینے نال لگاندے نظر آ رہے نے اج شادی دا ویلا وی تے آ گیا ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیاری شہزادی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انج ایک نکرے لگ کے بہ جاندیاں نے اینا روندیاں نے اینا روندیاں نے روندیاں روندیاں دوپٹے دا آنچل آنسواں نال تر ہو جاندا ہے دسن والی نے جا کے دسیا اللہ دے نبی جی اج تہاڈی شہزادی بڑا روئی جاندی ہے اج پیاری فاطمہ اکھاں بہاندی نظر آ رہی ہے
جدوں میرے محبوب پیغمبر نو پتہ لگا ہے میری پیاری فاطمہ روندی ہے پئی ہے، آقا سارے کماں نو خیر باد کہہ کے اپنی لاڈلی فاطمہ کول آ جاندے نے، اپنے سینے نال لگا لیندے نے، آندے نے پتر فاطمہ خیر تے ہے نا، کیوں روندی نظر آ رہی ہے؟ آندیاں نے ابو جی اگر بندہ صبر کرے تے ہو ہی جاندا ہے، پر دو گلاں دی وجہ تو رونا آ گیا ہے، اج دو گلاں دی وجہ تو رون آ گیا ہے۔ اے میرے ابو جی پہلی گل تے اے وے اج ویراں دا پیار یاد آ گیا ہے، اج ویراں والیاں محبتاں تازہ ہو گئیاں نے۔ اے میرے ابو جی اج ویر عبداللہ ہوندے، اج ویر ابراہیم زندہ ہوندے، اج ویر قاسم زندہ ہوندے، اج اپنی ہمشیرہ دی ڈولی دا سہارا بن جاندے، اج اپنی بہن فاطمہ نال محبتاں دا اظہار کر جاندے۔ اے میرے ابو جی اج ویراں والا پیار تازہ ہو گیا ہے۔ او یار دعا کریا کرو اللہ جنہ پہنا نو ویر نہیں دیتے نیک ویر عطا فرما دے۔ اے میرے ابو جی دوسری گل لے وے اج امی ختیجہ والیاں محبتاں تازہ ہو گئیاں نے، اج امی والا پیار یاد آ گیا ہے۔ اے میرے ابو جی آ ویکھو نہ کرتے اندر امی دے ہتھاں دے بنائے برتن تے نظر آ رہے نے، پر امی پیاری دے بنان والے اج فاطمہ نو پیارے ہاتھ نظر نہیں آ رہا ہے۔ اے میرے ابو جی امی دے ہتھاں دے بنائے گھر دے اندر اور چیزاں تے نظر آ رہیاں نے، پر تواڈی بیٹی فاطمہ نو امی دے ہاتھ نظر کوئی نہیں آ رہا ہے۔ اج امی والا پیار یاد آ گیا ہے۔ اوے ماں پیو جان دیو نا اینا موقعاں تے بیٹی واسطے ماں دا ہونا کنا ضروری بن جاندا ہے۔ جس انداز دے نال جمن والی ماں ہے اپنی بیٹی نو کرو مدیاں کر لگیا ہے، پیار نال ہاتھ رکھ دیندی ہے، تے جس انداز نال ماں دعا کر دیندی ہے، جس انداز نال ماں اپنی بیٹی نو سینے نال لگا کے محبت کر دیے، او یار دجا والا کون انج دا پیار کر سکدا ہے؟ دجا والا انج دیاں محبت کون کر سکدا ہے؟ او آؤ نا عورتیں کر دے جاؤ نا ہے، جے ماں دی گل آئیے تے نوٹ کر کے لے جانا ہے۔ لوگ بڑا پیار کر دینے، لوگ بڑیاں محبتاں دا اظہار کریا کر دینے، اللہ ذوالجلال دی قسم سارا جہان مل کے پیار کرن لگ پوے۔ جیڑا پیار جمن والی ماں کر دیے جہان میں دجا والا کون کر سکدا ہے؟ اے نوجوان گل دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جائے۔ ماں ایک ایسا بادل ہے، ماں ایک ایسا بادل ہے جیڑا رحمت بن کے آوندا تے برسدا جاندا ہے۔ ماں روشنی دا ایک ایسا مینار ہے جیڑا کوپ اندھیرے وچ وی بندیا تینوں راہ دسدا جاندا ہے۔ ماں ایک ایسی خوشبو ہے جدے نال سارا جہان ہی مہک جاندا ہے۔ ماں ایک ایسا انمول موتی ہے جیڑا دنیا دے خزانیاں نال نہیں خریدیا جاندا ہے۔ اوے ماں دی دعا دے اندر رب نے او اثر رکھ دیتا ہے جیڑا کسے کیپسول تے انجیکشن وچ وی ہے بندیا تینوں نظر نہیں آئے گا ہے۔ اوے آنا ماں دا پیار، ماں دیاں محبتاں ہے، رب نے ماں دا دل ہی بڑا نرالا بنا دیتا ہے، اللہ نے ماں دا پیار ہی بڑا عجیب بنا دیتا ہے۔ اے دکھ دنیا دے کیرائے لیندے پائے ماں جدوں مر جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے، اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے،
سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ سارے دل والے چار رہندے دل وچ سارے دل والے چار ماواں جدوں مر جاندیاں اے پوت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مار کے بھی بچے آندا کدی دکھ سہندی نہیں پوت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مار کے بھی بچے آندا کدی دکھ سہندی نہیں لگن نہیں دیندی تتی ہوا ماواں جدوں مر جاندیاں آن ماں دا پیار ماں دیاں محبتاں اللہ ذل جلال دی قسم جے گل پیار دی آئی ہے تے نوٹ کر کے لے جائے نوجوان نوجوان جے ماں پہ زندہ نہیں تے نال پیار کر لے جے ماں پہ زندہ نہیں ہے انہاں نال محبت کر لے جے ماں پہ ہے نہیں ہے انہاں دے سینے دے نہ لگ جائے اللہ ذل جلال دی قسم کی پتہ یہ نہ پھلا نے کیڑے ویلے مرچا جانا ہے او یار کوئی پتہ نہیں ہے کیڑے ویلے انہاں تو جدائیاں پہ جانیاں نے اللہ ذل جلال دی قسم انہاں دے جان دے بعد اے بچہ پاویں بڑا ہو کے پاویں وزارت صدارت دی کرسی تے کیوں نہ جا کے بہ جائے اور وزارت صدارت دی کرسی تے او بہن دا مزہ نہیں ہے جیڑا ماں پیاں دے سینے لگ جان دا مزہ ہے صدارت دی کرسی تے بہن دا او مزہ نہیں ہے جیڑا ماں پیاں دے سینے لگ جان دا مزہ ہے جیڑا ماں پیاں نال پیار کر لین دا مزہ ہے فرماندے نے لکھ آون بہاراں لکھ آون بہاراں اے وچ گلشن لکھ آون بہاراں اے وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں آواز مارنی نہیں کسی نے ماپے آمانگوں آواز مارنی نہیں کسی نے ماپے آمانگوں پتر کہہ کے کسے گل لامنا نہیں انہاں ماں پیاں دے جان دے بعد حضرت صاحب کہن کے بلان والے تے بڑے مل جان گے علامہ صاحب کہہ کے آوازاں دین والے تے بڑے مل جان گے چودھری صاحب کہہ کے آوازاں دین والے تے بڑے مل جان گے سیڑ صاحب حضرت صاحب کہہ کے آوازاں مارن والے حاجی صاحب کہہ کے آوازاں دین والے تے بڑے مل جان گے اللہ ذل جلال دی قسم انہاں ماں پیاں دے جان دے بعد جس انداز نال ماں پہ پتر کہہ کے آوازاں مار دینے اے پیار پریاں بولیاں انہاں دے جان دے بعد تیرے کنی سنائی نہیں دین گیاں انہاں دے جان دے بعد اے پیار پریاں آوازاں تو محروم کر دیتا جائے گا آواز مارنی نہیں کسی نے ماں پہ آمانگوں پتر کہہ کے کسے گل لامنا نہیں تے دل روندا رہندا دل روندا رہندا تاں یارو دل روندا رہندا تاں یارو جان والے نے مڑ کے آمنا نہیں
اللہ جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے اللہ انہاں نو جنت دا حقدار بنا دے تے مالکا جنہ دے ماپے زندہ نے انہاں نو ماپے آن دی تابعداری کرن دی توفیق عطا فرما میں دا سریام انہاں ماپے آن دا پیار تے خاص کر ماں دیاں محبتاں والا کون دوجا کر سکدا ہے جویں جمن والی ماں پیار کر دیے والا دوجا انج کیویں محبتاں کر سکدا ہے آنا غور کردا جانا ہے ایک بندہ دی بیوی دنیا تو چلی جاندی ہے اے دا ایک بیٹا 8-10 سال دا بیٹا ہے اے بندے نے اگے اور نکاح کر لے آئے دوجی شادی کر لئیے وقت تھوڑا جہا گزردا ہے اے بندہ اپنے بیٹے نو ایک دن اپنے قریب بلا لیندا ہے اپنے سامنے بٹھا لیندا ہے آندا اے میرے بیٹے آج میں تیرے کولو ایک گل پوچھنا چاہنا ہاں آج میں تیرے کولو ایک جواب لینا چاہنا ہاں جی میرے ابا جی کیڑا جواب لینا چاہندے ہو کیڑیاں گلاں اج تسی میرے کولو پوچھنا چاہندے ہو باپ آندا میرے بیٹے پیار پہلی تیری حقیقی ماں نے بھی بڑا کیتا ہے اس ماں نے جن نے تینوں جنم دیتا ہے اونے بھی تیرے نال بڑیاں محبتاں کیتیاں نے پیار ہے تیری دوجی مترئی ماں اے بھی تیرے نال بڑا کر دیے ایک گل دا جواب تے دے پیار تیری پہلی حقیقی ماں نے زیادہ کیتا ہے یا اے دوجی تیری امی تیرے نال پیار زیادہ کر دیے تے جیڑا جواب بیٹا دیندا ہے نوجوانا دل دیاں تختیاں تے نوٹ کرن والا ہی آنا ماں پہ زندہ نہیں تے پیار کر لائے اینا دے جان دے بعد اینا والا پیار کائنات وچوں میل ہی نہیں ہو سکنا جہان وچوں اینا ورگا پیار لب ہی نہیں ہو سکنا بیٹا آندا اے میرے ابو جی اصل دے اندر گل لے وے پہلی جڑی ماں سی میرے نال پیار کر دی سی لیکن جھوٹ بول دی سی آ جڑی میری دوجی امی ہے گل نال میرے نال سچ بول دی ہے اے جدو بھی گل کر دی ہے سچی گل کر دی ہے باپ آندا میرے بیٹے میں تیری گل نو سمجھ نہیں سکیا ہے تو مینوں کہنا کی چاہنا ہے مینوں جواب کی دینا چاہنا ہے آندا اے میرے ابو جی میری گل نوٹ فرما لو جدو میں پہلی اپنی حقیقی ماں نو تنگ کردا سا میری امی آندی سی میرے بیٹے تو مینوں بڑا تنگ کر دیتا ہے جا میرے گھروں نکل جا اج میں تینوں کھانا نہیں دیواں گی اللہ ذل جلال دی قسم جدو ماں دی ممتا جوش دے اندر آ جاندی ہے ادھر کھانے دا ٹائم آ جاندا ہے تے ماں دوجے محلیوں لب کے اپنے بیٹے نو اپنی گود دے اندر بٹھا لیندی ہے اپنے پیارے پیارے ہتھاں دے نال لقمے توڑ توڑ کے اپنے بیٹے دے منہ دے اندر پاندی ہے آندی ہے میرے بیٹے تو تنگ کر دینا ہے نا ویکھ لینا میں تیرے نال پھر بھی پیار کرنی ہے یار ماں نے آکھیا ہے تینوں میں کھانا نہیں دیواں گی لیکن غور کریا کرو نا ماں جواب دیندی ہے میں تینوں کھانا نہیں دیواں گی لیکن ماں دا پیار ہی رب نے بکرا بنا دیتا ہے پھر بھی دوجے محلے او بیٹے نو لب کے اپنے بیٹے دے منہ وچ لقمے توڑ توڑ کے پاندی جاندی ہے اے ماں دا پیار ماں دیاں محبتاں نے نہ ہے اے بیٹا آندا اے میرے ابو جی ہے پتہ لگا ماں جھوٹ بول دی سی آندی سی کھانا نہیں دیواں گی ہے لیکن او دا پیار اینا سی جھوٹ بولن دے باوجود پھر بھی مینوں بلا کے تے کھانا کھلایا کر دی ہے اے میری دوجی امی ہے گڈ گڈ سچ بول دی ہے اینو جدوں میں تنگ کرنا وا اے وی آندی ہے جا میرے گھروں نکل جا میں تینوں کھانا نہیں دیواں گی بیٹا نال رو پیندا ہے آندا اے میرے ابو جی اگر میرے کولو سچی پوچھ دیو
اج 2 دن ہو گئے نے تواڈے پتر نے کھانا کھا کے نہیں ویکھیا۔ اے میرے ابو جی تواڈے پتر نے 2 دن ہو گئے نے کھانے دا لقمہ کھا کے نہیں ویکھیا۔ میری پہلی حقیقی جنم دین والی امی او دا پیاری وکھرا، او دیاں محبتاں بڑیاں نرالیاں سن۔ آندی سی کھانا نہیں دیواں گی پر پھر بھی کھانا دیندی سی۔ اے بھی میری امی ہے مت رہی ہے، اینے مینوں جنم تے نہیں نہ دیتا ہے۔ اے بھی آندی ہے کھانا نہیں دیواں گی، لیکن 2 دن ہو گئے نے بھکھیاں گزار دیاں، لیکن اینے پوچھے آئی کوئی نہیں۔ او یار ماما ورگا پیار والا دوجا کون دے سکدا ہے؟ ماں والیاں محبتاں دوجا والا کون کر سکدا ہے؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رو پیندیاں نے، آندیاں نے ابو جی اج امی والا پیار یاد آ گیا ہے، اج امی والیاں محبتاں تازہ ہو گئیاں نے۔ اج میری امی ختیجہ ہوندیاں تے مینوں اپنے پیارے ہاتھ نال پیار کر دیاں، میرے سر تے اپنا ہاتھ رکھ دیندیاں تے دعاواں دے کے مینوں کرو میدیاں کر دیندیاں۔ اے میری ماں بہن غور تے کر دی جانا، اے نوجوان غور کردا جانا۔ اینا موقعاں تے جدوں بیٹی نوں کرو میدیاں کرن دیاں اے جناب کڑیاں آ جاندیاں نے۔ جان دے جنا ماں کس انداز نال بیٹی نال پیار کر دیے، جس انداز نال ماں اپنی بیٹی نو کرو میدیاں کر سکدی ہے، دوجا والا انج کون کر کے دکھا سکدا ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں وی تے برس جاندیاں نے۔ میرے آقا اپنی شہزادی نو سینے نال لگا لیندے نے، آندے نے پتر فاطمہ نہ رویا کر، نہ پریشان ہویا کر، میں باپ والا پیار بھی تینوں دے دیواں گا، میں تیری امی والیاں محبتاں بھی تینوں دے دیواں گا۔ یار پیار تے بڑا کرن والے مل جاندے نے، لیکن ماما والا پیار کتوں نہیں ملدا، ماما والیاں محبتاں کتوں نہیں جے ملدیاں۔ فرماندے نے اب تو ستارا ماں پیو پیارا، جاوے چھوڑ جنانوں واسدہ ملک تمامی دسے، پھر قبرستان انانوں تے ماواں جنت والیاں چھاواں، اے ماواں جنت والیاں چھاواں، لاڈ لڈاون سارے، کوئی نہ کہے ماواں باجو آ فرزند پیارے۔ جدو بچہ پریشان ہو جاندا ہے اپنے وڈے ویر کول چلا جاندا ہے، آندا میرے ویر آ چیز دیاں لوڑاں پہ گئیاں نے، وڈا ویر اے انکار کر دیندا ہے، چڑکاں وی دے دیندا ہے۔ بچہ چلدا چلدا اپنے ابو کول چلا جاندا ہے، باپ نو اے بیٹا باپ نو آندا ہے اے میرے ابو جی آ چیزاں دیاں لوڑاں پہ گئیاں نے، باپ بھی انکار کر دیندا ہے۔ او یار جیڑا کوئی گل بھی نہ منے، بچہ ماں نال پیار کر کے بھی منا لیندا ہے، بچہ ماں نال محبتاں کر کے بھی منا لیا کردا ہے۔ اللہ ذل جلال دی قسم او لوگو جیڑا کوئی بھی نہ منے ماں تے مانی جایا کر دیے، ماں دا دلی رب نے انج دا بنا دیتا ہے، ماں دا دلی رب نے بڑا انوکھا تے پیارا بنا دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنی پیاریاں بیٹیاں نال محبتاں فرما رہے نے، انہاں بیٹیاں نال پیار تا اظہار کر دے جا رہے نے۔ یا نہ تھوڑا جہا تانوں اگے لے جاواں،
ایک ویلا او بھی تے آ جاندا ہے اج میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بھوک لگی ہے نال پیارے ابو بکر نے کبے پیارے عمر نے محبوب پیغمبر دے اور چل دیا ابو ایوب انصاری دے کر چلے جاندے نے جا کے آندے نے ابو ایوب بھوک لگی ہے کھانا تے کھلا دینا ہے کھانا پک کے تیار ہو جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے رکھ دیتا جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام کھانے وال بیندے نے تے اکھاں برس جاندیاں نے اکھاں چوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے آقا علیہ السلام ابو ایوب نو اپنے قریب بلاندے نے آندے نے پیارے ابو ایوب آ روٹی پکڑ لینا اوتے گوشت دا سالن رکھ دیندے نے نال رو پیندے نے تے نال آندے نے پیارے ابو ایوب جا آ روٹی لے جا کے میری پیاری فاطمہ نو دے دے آج کئی دن ہو گئے نے میری شہزادی نے کھانا کھا کے نہیں ویکھیا آج اینے دن ہو گئے نے میری شہزادی فاطمہ نے کھانا کھا کے نہیں ویکھیا میں کھانا کھا لواں میری پیاری فاطمہ بھوکھی رہے میں کیویں گوارا کر لواں گا میں کیویں برداشت کر لواں گا میرے آقا علیہ الصلوۃ والسلام اینا پیار کردے نظر آ رہے نے اپنی شہزادیاں نال محبتاں دا اظہار کردے نظر آ رہے نے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام یار غور تے کر دے جانا آقا علیہ الصلوۃ والسلام اپنی زبان نبوت فرما رہے نے اور صحیح البخاری دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرما رہے نے من حاذل بنات بشیء من حاذل بنات بشیء فأحسن إليهن كن له سترا من النار آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے جنوں اللہ ذل جلال بیٹیاں عطا فرما دیندے نے انہاں بیٹیاں دی وجہ تو اللہ آسمان دے نے باپ بیٹیاں نال چنگا سلوک کردا ہے محبتاں دا اظہار کردا جاندا ہے قیامت والا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دے اگے ماپیاں واسطے ٹال بن کے کھڑیاں ہو جان گیاں اوے ماپیو بیٹیاں دا پیار تے ویکھیا کرو نا انہاں بیٹیاں دیاں محبتاں تے ویکھیا کرو نا کدی موازنہ کر کے تے ویکھیا کرو پتراں دی واری آوندی ہے باپ آندا اے میرے بیٹے میں فلاں جگہ تے تیری شادی کرنا چاہنا وا فلاں جگہ تے تیرا رشتہ کرنا چاہنا وا اے میرے بیٹے ماشاءاللہ ماشاءاللہ تواڈے دلاں دی دھڑکن شہباز خطابت محترم جناب حضرت مولانا محمد ناصر مدنی صاحب حافظہ اللہ تعالی و ماشاءاللہ تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ پاک ان علماء کرام دیاں محنتاں نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے اونچی کہہ دیو ہونتے خوش ہو کے آکھو آمین اللہ تو اڈا پیار بھی اپنے دربار دے اندر مقبول ہو منظور فرمائے اے مضمون میں پھر باقی موقع ملیا تے بیان کراں گا حضرت صاحب تشریف لے آئے نے انہاں واسطے تسی بیٹھے سو میں نہیں چاہندا انہاں تے تواڈے درمیان میں زیادہ دیر حائل رہاں اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب